چشم مرتضی ناز دوش مصطفیٰ نور چشم مرتضی ناز دوش مصطفیٰ شاہ سوار کربلا حسین و حسین نور چشم مرتضی ناز دوش مصطفیٰ شاہ سوار کربلا حسین گرداد بن کے کو حسین و حسین نور چشم مرتضی ناز دوش مصطفیٰ شاہ سوار کربلا حسین حسین و حسین نور چشم مرتضی ناز دوش مصطفیٰ شاہ سوار کربلا حسین و حسین نور چشم مرتضی ناز دوش مصطفیٰ شاہ سوار کربلا حسین و حسین فاطمہ دی جھولی دا سنگار شاہ حسین فاطمہ دی جھولی دا سنگار شاہ حسین گلشن رسول دی بہار شاہ حسین گلشن رسول دی بہار شاہ حسین تاجدار انما بول جے درو فضا تاجدار انما بول جے درو فضا ذکر جس دار جگہ حسین و حسین نور چشم مرتضی ناز دوش مصطفیٰ شاہ سوار کربلا حسین و حسین شیر پیش کرا عظمت حسین تے کہ لب چسائے جسن شاہ انبیاء دودھ پلایا جسن ام زہرا مصطفیٰ دی جھولی جیندہ تخت او حسین مصطفیٰ دی جھولی جیندہ تخت او حسین کل جہاں تو آلہ جیندہ بخت او حسین کل جہاں تو آلہ جیندہ بخت او حسین اید کوئی نبال چاہ اید کوئی نبال چاہ جائے ہور کئی نما اید کوئی نبال چاہ جائے ہور کئی نما ذکر جس دار جگہ حسین و حسین نور چشم مرتضی ناز دوش مصطفیٰ شاہ سوار کربلا حسین واقعہ کربلا پہ ایک شیر پیش کرے گا ایک شیر پیش کرے گا کہ جناب حسین نے کربلا کر کے کیا فرمایا کہ جانتے ہو مدینے میں وقوفیو جانتے ہو مدینے میں وقوفیو شام یا پہنچاؤ لا یوکیو بیعت زیاد بن حسین چارکار نہیں بیعت زیاد بن حسین چارکار نہیں پوری فوج دے تیرا کوئی جو غم گسار نہیں پوری فوج دے اندر تو کوئی جو غم گسار نہیں باقی جیتا ایسا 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 سکتا کوئی نہیں سر جھکا باقی جیتا ایسا سکتا کوئی نہیں سر جھکا کر دیتا ہے فیصلہ حسین و حسین نور چشم مرتضی ناز دوش مصطفیٰ شاہ سوار کربلا حسین و حسین